إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة اے لوگو ایمان والے ہو مدد طلب کرو صبر کے ذریعے اور نماز کے ذریعے ان اللہ مع الصابرین بے شک اللہ الرحمن صبر کرنے والے دے نال ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات نہ کو نمدا جڑے اللہ دے رستے دے اندر لڑدے لڑدے اپنی جان پیش کر دیندے نے ولا تقولوا اور نہ کہو لمن يقتل جڑا قتل کیتا جائے فی سبیل اللہ اموات اللہ دے رستے دے اندر اس نو مردہ نہ کہو بل احیاء ولكن لا تشعرون بلکہ وہ زندہ ہے تو انہوں نے زندگی کا شعور کوئی نہیں برادران اسلام معزز سامعین حضرات محترم حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون حضرت محترم اس نیلی آسمان دی چھت دے نیچے اور اس پانی دے اوپر بچھل والے زمین دے فرش دے اوپر ایسے ایسے معاملات اور ایسے ایسے حادثات جڑے سامنے میرے اور تساں دے سامنے گزرے بھی میرے اور تساں تو قبل اور حالات معاملات بنے بھی
بڑے بڑے مارکے بڑیاں بڑیاں جنگاں اس زمین تے ہوئیاں، لیکن انہوں دے وچوں ایک ایسا مارکا ہوا ہے جس نوں کرب و بلا دے نام تے پکاریا جاندا ہے کہ جس میدان دے اندر ایسیاں ہستیاں، ایسیاں معزز شخصیات کے جنہاں دے نال ہر کلمہ پڑھن والا مسلمان پیار بھی کرتا ہے اور اپنے ایمان کا اظہار بھی کرتا ہے، اللہ پاک نے جس طرح میرے پیغمبر علیہ السلام کو عزت عظمت شان دے نال نوازے ہے، اور دین اسلام دے اندر ایک اللہ پاک دی طرفوں قدرتی نظام ایسا ہے کہ جڑے بندے دی معاشرے دے اندر عزت وقار شان عظمت زیادہ ہوندی ہے، اور جڑے لوگ دین دے زیادہ قریب ہوندے نے انہاں لوگاں تے آزمائشاں بھی زیادہ آیا کردی ہیں۔ جس طرح بندہ دنیا دے اندر دیکھدا ہے وسدا تے سارا پنڈ ہی ہوندا ہے، لیکن جتھے اللہ دے رستے دے اندر مال خرچ کرن دی واری آندی ہے، ہر بندہ اللہ نو راضی کرن واسطے اپنی محبت کا اظہار تے کردا ہے، لیکن انہاں لوگاں وچوں جڑے کوئی خاص ایسے لوگ کہ جنہاں تے اللہ دا خاص انعام ہوندا ہے، مالی طور تے وسائل نے اللہ نے مال عطا فرمایا ہے، تے لوگ اکثر کیا کرتے ہیں کہ یار ہونا باقی دی پنڈ تو ہی چک لے، تیرے تے اللہ دی بڑی خیر ہے۔ اسی طرح دین اسلام تے اگر بندہ نظر دوڑا کر کے دیکھتا ہے، اسلام دے اندر ہر ایسے نیک انسان کئی معاملات اور کئی مشکلات وچوں گزرنا پیندا ہے۔ مینوں بات یاد آئی حضرت مولانا شریف الہآبادی رحمت اللہ علیہ، اللہ پاک انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے، مرد مجاہد زندگی دے ایام گزارے، دنیا تے اگر انہاں تو کوئی کمی پیشی ہوئی اللہ اپنی رحمت دے نال معاف فرما کے او دیاں آخرت دیاں منزلاں آسان فرمائے۔ وہ اکثر بات کیا کرتے سن کہ بندہ اپنے بیٹے دی شادی کرتا ہے یا بیٹی دا رشتہ تلاش کرتا ہے، اور کسی جگہ پہ دس پئیے رشتہ دیکھ لیندہ ہے، تلاش کر لیندہ ہے، وہ دے بارے کدے اس محلے چو پتہ کرتا ہے، اور اس لڑکے دے بارے کدے انہاں دے خاندان چو پتہ کرتا ہے، کدے اپنی برادری چو پتہ کرتا ہے، اور کیا کرتے سن ایک بیٹی دینی ہوندی ہے تے بندہ بڑیاں تحقیقہ کرم تو بعد اندر دیندا ہے، تے جس مالک نے 70 حوراں تے 2 دنیا دیاں عورتاں دینیاں ایویں نہیں دے دینیاں۔ اللہ پاک بھی اپنے بندیاں نو کئی حالات اور کئی معاملات دی اندر آزمایا کرتے نے، اور اللہ دے قرآن نے بھی تے ایسے باب کا اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ پاک نے قرآن دے اندر اس بات کا اعلان فرمایا، میں اپنے بندیاں دی آزمائش کرنا۔ اگر بندہ ذخیرہ حدیث نو سامنے رکھ لوے، اللہ دے قرآن نو سامنے رکھ لوے، اللہ جاندا کئی ایسے لوگ نظر آن گے میرے پیغمبر دے صحابہ کرام اندر، اور ایسے لوگ کہ جنہاں دے اندر ایک خوبی پائی گئی ہے لیکن دوسری خوبی کسی اور صحابی دے اندر ہے، لیکن میرے پیغمبر علیہ السلام دے جڑے اہل بیت نے اگر انہاں دیاں زندگیاں تے نظر بندہ دوڑا کے دیکھے، اگر میں سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی نو دیکھنا، اے سارے دیاں ساریاں خوبیاں جڑیاں اللہ دے قرآن نے بیان فرمائی ہیں انہاں دی اندر پائیاں جاندیاں نے تے نظر
نظر آتی ہیں اور انہوں تو بعد اندر میں پیارے حسن کی زندگی تے نظر مارا حسین کی زندگی تے نظر مارا جو اللہ نے قرآن اندر اعلان فرمایا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ اللہ فرماتے ہیں پہلے نمبر تے میں اپنے بندیاں نوں دشمناں دے خوف تو آزمانا تین ہستیاں تے خوف آئے نے لیکن انہوں نے اپنے آپ کو ثابت قدم رکھے ہے مشکلات دے ویلے ڈولے نہیں جابر نو ویکھ کے نظراں جھکائیاں نہیں اللہ فرماندے نے والجوع ونقص من الاموال میں کتے انہاں نے مالاں دیاں کمیاں کر کے آزمانا انہاں ہستیاں تے مالاں دیاں کمیاں وی آئیاں نے اللہ فرماندے نے والا انفس والثمرات کدے میں انہاں تو انہاں دیاں اولاداں کھو کے آزمانا انہاں کولوں اولاداں اللہ نے کھو کے آزمایا بھی ہے اور پکے ہوئے پھل تباہ برباد کر کے آزمانا ساریاں خوبیاں اللہ پاک نے جھیڑیاں قرآن اندر آزمائش دیاں بیان فرمائیاں ہیں اہل بیت اندر پائیاں جا رہیاں نے اور میں ساریاں ہستیاں تو ہٹ کے ایک ہستی دا ذکر خیر کراں جنہاں دا نام گرامی سیدنا حسین رضی اللہ تعالی عنہ جنہاں دا ذکر اللہ دا قرآن بھی کردا ہے جنہاں دا ذکر میرے پیغمبر دا فرمان بھی کردا ہے جنہاں دا ادب و احترام میرے صدیق بھی کردے نے جنہاں دی عزت احترام میرے عمر بھی کردے نے میرے عثمان بھی کردے نے اور جنہاں دی عظمت شان اللہ دی قسم امیر معاویہ بھی منن دا حق کی ادا کر چھڑے آئے کس قدر منے ہیں اللہ اکبر جس وقت نہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ کوفے دی مرکزی مسجد دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر چھڑے آئے اور زخمی ہوئے نے اس دنیا فانی نو چھوڑے تے آخرت دیاں منزلاں دے سفر طے کر لینے تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے تاریخ تبری دے مطابق انہاں سارے گھر والیاں نو جناب حضرت حسن تے میرے حسین نو دیگر انہاں دے احباب جڑے اہل بیت دے فرد نے انہاں ساریاں نو لے کے نا دمشق دے علاقے دے اندر چلے جاندے نے اور شام دے علاقے اندر چلے جاندے نے تے میں پڑھیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ایویں لوگاں دے دل اندر بغاوتاں آ گئیاں لوگاں دے دل اندر سیاحتیاں نفرتاں آ گئیاں اگر حقیقت نو بندہ پرکھ لوے تے اللہ جاندا ہے انہاں اندر پیار ہی نظر آئے گا محبت ہی نظر آئے گی اخلاص ہی نظر آئے گا بلکہ طریقے طبی دے حوالے نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جدوں کتے سفر تے نکل دے حضرت حسن بھی دنیا تو چلے گئے نے تے میرے حسین نو نا جدوں حضرت میرے معاویہ پیندے تے سجی سائڈ تے انہاں واسطے علیحدہ کرسی لگوایا کر دے میرے حسین نو الگ بٹھایا کر دے لوگاں نو دسنا کی چاہندے نے حسین بڑیاں عظمتاں والے جے حسین بڑیاں شانہ والے نے حسین بڑیاں عظمتاں والے نے اللہ اکبر بلکہ اللہ جانتا حضرت میرے معاویہ رضی اللہ تعالی عنہ نے اپنی اولاد نو یزید نو اس بات دی وصیت بھی فرمائی سی کہ اے یزید سن لے جدوں تو کھانا کھان لگے سب تو پہلا حسین دا خیال کرنا ہی اگر پانی پیوے تے پہلا اس تو پیارے حسین دا خیال کرنا ہی حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دا خیال کھانے پینے دا خیال کرنا ہی جنی دیر تک تیریاں وفاداریاں حسین نہ رہن گیاں لوگاں دے پیار تیرے نال رہن گے تے جدوں حسین نال دغا کر لویں گا تے دنیا تیرے واسطے تنگ والی کفیت تیرے سامنے آ جائے گی دنیا تے ہوئی ہوئے گی لیکن تیرے واسطے تیرے دائریاں نو تنگ کر دیتا جائے گا آؤ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو کون میرے پیغمبر دا نواسا اللہ نے عزتوں دی عظمتاں بھی کس قدر عطا فرمائی ہیں ایک دن نا میرے آقا مسجد تو نکلے اور پیارے حسین
हुसैन अपने कमरियां ते बिठाया ते सामने हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु आ जाते ने ते मेरे पैगंबर अलैहिस्सलाम समा की है, मंजर की है, अल्लाह अकबर। मेरे पैगंबर दियां जुल्फां एक रवायत के मुताबिक जुल्फां ने, एक रवायत में इस तरह भी पढ़ी है ईद दा दिन आ जांदा है ते मेरे हुसैन मेरे नबी दे अगे मुतालबा करदे ने, नाना जान लोकां ने अज खुशी दा मौका सवारियां लईयां ने, मेरे वास्ते सवारी कोई नहीं। अल्लाहु अकबर। मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम ने जिदों अल्फाज सुने ने ते मेरे आका आप ही मेरे पैगंबर जमीन दे ऊपर, मेरे पैगंबर इस तरह जमीन ते अपने हाथ नीचे लगाए ने ते गोडे लगाए ने। आका फरमांदे ने हुसैन तेरे लिए सवारी मैं ही बन जाना वा ते मेरे पैगंबर दी पुशत ते मेरे हुसैन बैठदे ने ते नाल हुसैन आंदे ने, नाना जान लोकां दियां सवारियां ने उन्हां दे हक अंदर लगामां ने, जिधर दिल करदा मोड़ लेंदे ने ते मेरे पैगंबर कोल एक लाल रंग दा धागा है, आंदे ने हुसैन ऐ ले ले। मेरे पैगंबर ने अपने मुंह मुबारक अंदर डाले आए ते मेरे आका फरमांदे ने इहदे जरिए तू अपने शौक नू पूरा कर ले। मेरे हुसैन सज्जे करदे ने ते आका सज्जे मुड़ पैंदे ने ते दूसरी रवायत की है मेरे उमर रजी अल्लाह तआला नु फरमांदे ने सवारी जेड़ी किन्नी आल है। आका पूरी जहान दे सरदार नबी ने आखदे ने मैं कुर्बान जावा हुसैन दियां अजमतां तो सवारी जेड़ी किन्नी आला है। आका फरमांदे ने उमर जी जे सवारी आला है ते सवार भी आला है। ताई ते अल्लाह ने फरमाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिजसा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। जिन्हों प्यार अहले बैत नाल कहो सुभान अल्लाह। हज़रात आइए गौर कीजिए जेड़ी बात दर्ज करना चाहना। और मेरे अली दुनिया तो चले गए ने, एक पासे फौजा मेरे अली और मुर्तजा दियां ने, दूसरी साइड ते फौजा जेड़ियां हजरत अमीर माविया रजी अल्लाह तआला अन्हु दियां ने ते हजरत अमीर माविया मैं इन्हां दी शान तो कुर्बान जावा। इन्हां ने एक खाली सफेद पेपर ले आए, आंदे ने पेपर ले जाओ मेरे हसन दे देवो जेड़ी देते शर्त लिखन के मैं उस शर्त ते सुलह करन वास्ते तैयार हां ते मेरे हसन दे कोल आईए। और मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरा वेख ले अल्लाह जानदा कुर्सियां छड्डना छोटे लोकां दा काम नहीं, बड़े हौसले वालियां दा ही काम है। मुल्क दे अंदर अज अफरा दफरियां पईयां ने, कोई आंदा फलां चोर है, वो आंदा नहीं फलां चोर है, आखदा फलां ने डाका मारे नहीं फलां ने डाका मारे है, फलां ने ज़्यादती कीती है, फलां ने ज़्यादती कीती है। लेकिन सारे दा एजेंडा की है, सारे दी सोच की है कि कुर्सी साडी बच जाए, भावे मुल्क तबाह हुंदा हो जाए, लोग परेशान हुंदे ने हो जान, कुर्सी बरकरार रहनी चाहिए। लेकिन इंशाअल्लाह अल्लाह दी रहमत दे नाल कोई चोर आए, डाकू आए, डकैत आए, इंशाअल्लाह साडे मुल्क दी हिफाजत साडा रहमान ही करे, क्योंकि इस मुल्क की बुनियाद ही कलमे ते रखी गई है ला इलाहा इल्लल्लाह। ते जिन्नी देर तक क़यामत आनी नहीं ला इलाहा इल्लल्लाह दियां सदावां भी रहणगियां ते इंशाअल्लाह पाकिस्तान भी कायम रहेगा। दुआ करो अल्लाह सानू ऐसा तौहीद वाले कोई हुक्मरान अता फरमाए। हज़रात आइए गौर कीजिए
ذریعے جڑی بات عرض کرنا چاہنا وا، ایک پاسے فوجاں نے حضرت میرے معاویہ دیاں، ادھر انہاں دے جڑے کمانڈر نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے، انہوں نے سوچیا ہن بہتری ہے یہ اگر آپ سمجھ لڑ پے تے بہت زیادہ جانی نقصان ہوئے گا۔ میرے حسن رضی اللہ تعالیٰ عنہ نے صدارت دی پگ جیڑی ہے حضرت میرے معاویہ دے سر دے اتے رکھ چھڑی ہے۔ حضرت میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو وقت دا خلیفہ تے وقت دا حاکم بنا چھڑے آئے۔ میں ستو کی والے قرآن و سنت دے پروانے ویکھ لے کتنا بڑا حوصلہ ہے۔ ایک پاسے فوجاں نے جدوں اے معاملات طے کیتے نے، انہاں دے وچوں ایک بندہ اٹھ کے کہنے لگا السلام علیکم یا مذل المؤمنین، اے حسن تو تے مومناں نو رسوا کر کے رکھ چھڑے ہے، اے حسن تو مومناں نو ذلیل کر کے رکھ چھڑے آئے، جیڑا تو حضرت میرے معاویہ نہ صلح کیتی ہے، آندے نے میں او کم کیتا ہے جیڑا بچپن دے اندر میرے نانے نے میرے متعلقہ حدیث بیان فرمائی ہے۔ میرے حسن رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے گھر دے اندر بیٹھے نے، ایک نہ پانی دا ٹپ منگوایا ہے، ایک گھر دے کونے دے اندر نہ ایک جڑا توڑا کھتاں والا پیا ہویا ہے، انہوں نے کھتاں دا جڑا توڑا منگوایا ہے، اس پانی دے اندر نہ او دوے سیاہی تے قلم نہ خط لکھے جاندے سن، او دے اندر سارے خط سٹ کے تے انہاں نوں ضائع کر دیندے نے۔ کسی نے پوچھیا حسن اے کی کر رہے ہو؟ فرمایا میں تانوں کی دساں کوفیاں دے کلے ہوئے خط نے، مینوں خدشہ ہے کتے میرا ویر حسین جیڑا کوفیاں دیاں گلاں دے اندر نہ آ جائے۔ یارو زندگی دے کوشی ایام گزرے نے تے میرے حسن رضی اللہ تعالیٰ عنہ نوں زہر دے دتا جاندا ہے، میرے حسن بھی اس دنیا نوں چھوڑے ہے۔ انا للہ و انا الیہ راجعون، ادھر جڑا وقت دے خلیفے حضرت امیر معاویہ نے، انہوں نے شورا کو ہٹ کے اپنا دینی طور تے اجتہاد کیتا ہے، اجتہاد دے ذریعے انہاں وقت دا خلیفہ جڑا یزید نو بنا دیتا ہے، اپنی زندگی دے اندر یزید دی بیعت لینی شروع کر دیندے نے، اور اس وقت نہ میرے حسین جڑے نے مدینہ منورہ دے اندر نے، مدینہ منورہ دے اندر نے میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بیعت دا انکار کیتا تے کچھ ٹائم لے آئے، چند میرے پیغمبر دے صحابہ بھی نے، حضرت عبداللہ بن زبیر بھی نے، عبداللہ بن عمر بھی نے، خالد بن ولید بھی، ولید بن عتبہ بھی نے، دیگر میرے پیغمبر علیہ السلام دے پروانے جنہاں نے بیعت نہیں کی تھی، تے میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بھی سوچن دا ٹائم لے آئے۔ میرے حسین نے مشورہ کیتا ہے ادھے بارے کی نظر ثانی ہونی چاہیے، لیکن اللہ دی قسم ہے میرے پیغمبر دے نواسے دے نال ہر صحابی نرمی نالی پیش آ رہے آئے، پھر انہاں بہتر سمجھیا ہے مدینے تو مکے دا سفر شروع کر لیندے نے۔ میرے پیغمبر دے روزہ انور تے حاضریاں ہوئیاں نے، اتھوں سفر کیتا تے سیدھا مدینے تو مکے دا سفر شروع کر لیندے نے۔ مکے دی اندر جاندے نے، ادھر کوفے والیاں نوں پتہ چل جاندا ہے، انہاں بے ایماناں نوں پتہ لگ جاندا ہے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، اللہ جاندا زندگی دے ہر موڑ تے کوفے والیاں نے اسلام اندر بغاوتاں کیتیاں نے، اللہ اکبر نے ایک معزز شخصیات نوں نقصان پہنچائے نے۔ میرے حسین جدوں بار بار خط آ رہے نے، اسی بھی یزید دی حکومت دے مطمئن نہیں ہے گے، لہذا اسی تواڈے حق دے بیعت کرنا چاہنے ہاں، جڑی جلدی ہوندا بالفور تسی کوفے تشریف لے کے آؤ، اسی بیعت کر کے اسی تانوں وقت دا خلیفہ تسلیم کر لواں گے۔ میرے حسین نے اپنا خاندان نال لے آئے تے میرے پیغمبر دے صحابہ میں قربان چاواں، یارا جنوں جدے نال پیار ہوندا ہے انہوں نقصان والے پاسے چلن واسطے اس بندے دا ذہن تے تصور بھی پیدا نہیں ہوندا۔ حضرت حسین نو حضرت عبداللہ بن زبیر آندے نے،
حسین جی آزمایا نو آزمایا نہیں جے جاندا، آزمائے نو آزمایا نہیں جے جاندا۔ ہاں جے تسی بالکل ہی اپنا فیصلہ کر لیا کوفے جاندا تے کم از کم اپنے اہل بیت والیاں نو نہ لے کے جاؤ، انہاں مستورات نو نہ لے کے جاؤ۔ میرے پیغمبر دے نواسے نے آکھیا نہیں میں فیصلہ کر لیا ہے تے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے حسین اگر منو اس بات تے یقین ہوئے پیارے نہ میرے حسین نال اللہ دی قسم سال بڑی خوشی ہوئی ہے۔ اس قوم دے اندر کئیاں لوکاں حسین نال محبت دا اظہار روزے دی حالت اندر کیتا ہے۔ پیارے نہ میرے پیغمبر دے نواسے دے نال حضرت عبداللہ بن زبیر فرماندے نے اگر مینوں اس چیز دی امید ہوے میں تواڈی سواری دے اگے لیٹ جاواں، میں تواڈی سواری دے اگے لیٹ جاواں تے مینوں تواڈے سواری دے جڑے پیر نے میرے جسم نو کچل کے رکھ دین، میرے جسم نو چورا چور کر دینا تے مینوں اگر پھر بھی جے اگر تسی پھر بھی کوفے جان تو رک جاؤ تے اللہ جاندا میں ایہی کم کر کے وکھا دواں، میں او کم کر کے دکھا دواں۔ لیکن حسین دی آپ نہ جایا جے اتھوں دے حالاتاں نو پہلا دیکھ لیا جے۔ میرے حسین رضی اللہ تعالی عنہ نو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، آپ فرماندے نے حسین ہن حج دا موقع ہے، لوگ جڑے نے گردا گرد تو حج تے آ رہے نے، اگر جے کوفے والیاں نو اتنا پیار ہے تے انہاں نو کہو کوفے دے اندر آ جاؤنا، تسی اپنا پیغام جیڑا وے حج دے موقع تے لوگاں دے سامنے رکھو کہ میں یزید دی حکومت دے خلیفے تے مطمئن نہیں ہے گا، لیکن میرے حسین نے فیصلہ کر لیا ہے۔ لیکن سونے بات اصل کی ہے تقدیراں دے اگے تدبیراں نہیں چلیا کر دیاں، میرے حسین جا نہیں رہے، میرے حسین نو تقدیر لے کے جا رہی ہے۔ میرے حسین رضی اللہ تعالی عنہ نے حضرت مسلم بن عقیل اپنے چچا زاد بھائی نو کل دینے جاؤ نہ جا کے کوفے دے جڑے حالات نے انہاں دے متعلقہ ذرا دیکھو کی کیفیت ہے کہ حضرت مسلم بن عقیل جاندے نے ہانی بن عروہ دے گھر اندر جا کے رہندے نے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو لوگ جڑے نے تڑا تڑ آ رہے نے حسین دی بیعت کردے جا رہے نے، پیچھے اطلاعاں دے چڑیاں جی لوگ جڑے نے تہانوں بڑے جان والے نے۔ ادھر جڑا وقت دا خلیفہ وقت دا حاکم نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا صحابی ہے، بیعت ہو رہی ہے میرے حسین دی، لیکن انہاں کوئی نوٹس نہیں لیا۔ میرے حسین دی بیعت لوگ کری جا رہے نے، وہ سب کو اسی دوران نا یزید جڑا ہے انہیں تھے کئی لوگ کل ہمدے نے ویکھو جڑا یزید دے شام اندر ہے اور معاملہ کربلا کوفے دے قریب ہو رہا ہے، کوفے دے علاقے اندر ہو رہا ہے، اتنا فاصلہ ویکھ میں خبراں پہنچیاں نے۔ میں ایک سوال کرنا چاہنا جے حسین دی بیعت دی خبر پہنچ سکتی سی تے حسین دی بغاوت دی خبر کیوں نہیں پہنچی؟ جے حسین دی بیعت دی خبر آ گئی ہے حالا ابن زیاد جڑا نام دی بے ایمان ہے ایدے ذاتی طور تے یزید نہ تعلق اچھے نہیں، یزید نو پتا وے نیچرلی بندہ چنگا نہیں، بندہ بڑا برا ہے لیکن ہے بڑا سخت شدت قسم دا انسان ہے۔ آیا وے کوفے دے اندر انہیں انج اپنے چہرے نو انج نقاب دے نال انج اپنا چہرہ لپیٹیا ہوا ہے، لوگ سمجھدے نے پتہ نہیں حسین آگے نے، لوگ اندے نے آگے نے السلام علیکم یا حسین، السلام علیکم یا حسین۔ اس بے ایمان نے کوئی جواب نہیں دیتا، سیدھا گورنر ہو چلا جاندا ہے، اوتھے جا کے اپنا نقاب اتار دے، اے اوندا کوفے والے او میں حسین نہیں، میں جڑا ابن زیاد ہاں، میں ابن زیاد ہاں، میں گورنر بن کے آیا۔ اللہ اکبر، میں تے اللہ جاندا سوا کے مور کا ایک تاریخ
دی کتاب دے اندر پڑھے 9 لاکھ فوجی جڑے میرے حسین دے مقابلے دے اندر نے، انہاں دے اندر 9 جرنیل نے، 9 جرنیل نے، انہاں جرنیلاں نے بغاوتاں کر چھڑیاں نے، اور کہن لگا میں جڑا کوفے دا گورنر بن کے آیا، اللہ اکبر، کوفے دا گورنر بن کے آیا وا، اور کوفے دیاں جڑیاں کوفے دیاں حکومتاں سنبھال دے اور ہانی بن عروہ نو بلاندا ہے، اے آکھن لگا دس تے صحیح میں تیرے نال نرمیاں پیش نہیں کرتا، بڑا اللہ دا نیک بندہ سی، تو اینو اپنے گھر اندر بنا دتی ہے، تے انہاں نے آکھیا ان قریب حسین دی حکومت آن والی ہے، میں انہاں کولوں تیرے واسطے نرمیاں دا سوال کراں گا، تے او کنجر بڑا غصے اندر آیا، کہنے لگا جلدی دے نال اینو گرفتار کر لو، او دے حواریاں سپاہیاں نے پکڑ لے آئے، تے حضرت مسلم بن عقیل جڑے اتھوں نکلدے نے زخمی ہوئے نے، ایک دروازہ ہے کوفے دے اندر رہ کے گئے نے حضرت علی دی زندگی دے اندر، اور سارے پنڈ نو جاندے نے، سارے او گلیاں بازاراں نو جاندے نے، یارو گل مختصر میں کردا جاواں، حضرت مسلم بن عقیل نو بھی پکڑیا جاندا ہے، اور انہاں نو ان مقام دی چھت تے، بلکہ ایک جڑی تاریخ طبری دی صحیح روایت ہے، جدوں حضرت مسلم بن عقیل دے ان ساتھی نو ہرہانی بن عروہ نو پکڑے ہے، تے کہن لگے میرے نال اتنے ساتھیاں دی تعداد ہے، میں چڑھائی کرنا وا، میں انہاں دا بدلہ لواں گا، میں انہاں دا بدلہ لینا چاہنا وا، اور میرے حسین نے اپنے میرے مسلم بن عقیل نے ساریاں نو نال لے آئے، ادھر جڑا عبید اللہ ابن زیاد جڑا لعنتی مہمان ہے، انہیں مسجد مینار تے ایک بندے نو چاڑے آئے، مسجد مینار تے چڑھ کے آواز دیندا کہ بہتری دی اندر جڑا جڑے قبیلے چو آیا واپس چلا جائے، نہیں تے انہاں دا انجام بڑا برا ہوئے گا، تے جدوں میرے حسین دے مسلم بن عقیل کا سردارے نے تے رستے دی اندر گلیاں تے موڑ دے نے، کوئی کسے موڑ تے ساتھ چھڑ گیا ہے، کوئی کسے موڑ تے ساتھ چھڑ گیا ہے، اللہ اکبر، ہزاراں دے وچوں سارے ساتھ چھڑ گئے نے، میرے مسلم نو گرفتار کیتا جاندا ہے، تے میرے مسلم نو چھت تے لے جا کے انہاں نو شہید کر دتا جاندا ہے، اور انہاں دا سر جڑا لوکاں دے سامنے پیش کیتا جاندا ہے، جڑا حکومت نال بغاوت کرے گا او دا انجام ہے، ادھر میرے حسین دا قافلہ بھی چل گیا ہے، چل پیا ہے، مکہ تو نکل آیا ہے، رستے دے اندر ایک شاعر ملے ہے، انہیں دیکھیا کہ لوگ تے حج تے آ رہے نے، اے کدھر جا رہے نے، او فرماندے نے میں بہت بڑا شاعر ہاں، مینوں لوگ جاندے نے، میں اگے ود کے انہاں نوں پوچھیا تے میں ویکھیا تے نبی دا نواسا حسین ہے، میں آکھیا حسین جی کدھر جا رہے ہو، لوگ حج تے جا رہے نے، تہاڈا سفر کاد ہے، آکھ لگے میں کوفے اندر جا رہا ہاں، میں یزید دی حکومت تے مطمئن نہیں، کوفے والیاں بلایا ہے، تے او شاعر کہن لگا حسین میرا مشورہ وے واپس چلے جاؤ، کیونکہ وہ جڑے کوفی نے انہاں دے دل تے تواڈے نال ہون گے، پر انہاں دیاں تلواراں یزید نال ہون گیاں، دلوں تواڈے نال محبت دے دعوے ہون گے، لیکن تلوار یزید دے نال رل کے چلان گے، تے مینوں لمبے حالات دا علم نہیں، لیکن قادسیہ جڑا کوفے تو باہر نکل دیا کہ چوک ہے، اس مقام تے انہاں نے گھیرا پا لیا ہے، وہ تو ایک رستہ شام نو نکلدا ہے، ایک رستہ جڑا کوفے نو ہے، ایک مکے والا ہے، اس چوک نو نہ گھیرے دی اندر تے فوجاں بڑیاں کھڑیاں نے، ان قریب فرات دے نہر فرات دے قریب نہ ہو جڑا چوک ہے، اس مقام تے انہاں نے فوجاں جڑیاں لگا دتیاں، پہرے بڑے سخت نے، نہ کوئی اندر داخل ہو رہا نہ کسی نو کوفے تو نکلن دے رہے نے، میرے حسین نے اپنا سفر شروع کیتا ہے، اللہ اکبر، تے حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اس مقام تے پہنچے نے، سارے حالات تے منظر میرے حسین دے سامنے نے، پھر اس طرح بالکل
قریبی جدا نام کربو بلا ایک آبادی ہے، ایک جڑے میدان کھلی جگہ ہے، اس جگہ تے میرے حسین نے خیمے لگا لینے۔ اللہ جاندے دنیا دی اندر بڑے بڑے لوگ دنیا تو جاندے نے، کوئی ایسا اللہ جاندے ایمان والا بندہ ہے ہی نہیں، میرے ذہن دے مطابق ایسا انسان ہے ہی نہیں جیڑا واقعہ کربلا پڑھے تے اودیاں اکھاں چ آنسو نہ آ جان، کربلا دا واقعہ سنے تے اودیاں اکھاں چ آنسو نہ آ جان۔ میرے حسین دے نال بیویاں بھی نے، میرے حسین دے نال بچیاں بھی نے، اللہ اکبر دے کربلا دے میدان دے اندر رک جاندے نے تے پوچھدے نے ایدا نا کی ہے، اے اس جگہ دا نام کربو بلا ہے، اوتے خیمے لگ جاندے نے۔ اللہ اکبر تے چند دن گزرے نے، روایات مختلف آندیاں نے، لیکن میرے حسین نے 9 محرم نو رات 10 دیے تے 9 محرم میرے حسین نے نا انج ساریاں نو بلایا ہے، ان ساریاں نو بٹھایا ہے۔ ایک روایت دے مطابق تقریباً 72 ساتھی نے، ایک روایت دے مطابق تقریباً 100 دے قریب تعداد ہے۔ میرے حسین نے ساریاں نو بلایا ہے تے میرے حسین فرماندے نے یار حالات تواڈے سامنے نے، جنوں جان پیاری ہے مینوں چھڈ کے جانا چاہندا تے چلا جائے، لیکن کیڑا ایسا ہو سکدا ہے جڑا حسین نو چھڈے؟ کیڑا ایسا انسان ہے جڑا حسین تو پیچھے ہٹے؟ کیڑا ایسا انسان ہے جڑا حسین دا ساتھ چھڑ کے واپس جان نو تیار ہوئے؟ پھر میرے حسین فرماندے نے پتہ نہیں تواڈے سین اندر اے بات ہوئے گی، میں تانوں وینا پیاواں اکھ دا بڑا حیا ہوندا ہے، اکھ دی بڑی شرم ہوندی ہے، اکھ دی بڑی دید ہوندی ہے، اکھ دی بڑی حیا ہوندی ہے، میں دیوا بجا دینا جدا دل کردا ہے میرے چی اٹھ کے چلا جائے۔ حسین دے دل لگدا جویں ہن زندگی دے ایام ایتھے ہی مکمل ہون گے۔ میرے حسین نے دیوا بند کیتا ہے لیکن کوئی ساتھی اٹھ کے نہیں گیا۔ اللہ اکبر، صبح دن چڑھے آئے، میرے حسین نے خط پکڑے نے، انج خط کھولے نے، کوفے والےاں دے سامنے لہرائے نے، اے تواڈے اندر فلانا بندہ موجود نہیں جن نے مینوں اے خط لکھی ہے، فلاں موجود نہیں جن نے خط لکھی ہے، فلاں موجود نہیں جن نے خط لکھی ہے۔ ہاں موجود ہاں اسی ہیں لیکن اسی مجبور ہاں، ساڈیاں مجبوریاں نے، اسی یزید دے نال بغاوت نہیں کر سکدے، ساڈیاں مجبوریاں نے۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو، اج جویں ایتھے دنیا تے بندہ ویندا ہے، کوئی رستے اندر 2 یا 4 بندے کھڑے نے، چور نے، ایک بندے نو لٹدا ہے، اگر وہ بندہ زبان تو کہہ دے میں تینوں پہچان لے آئے، میں تینوں دیکھ لواں گا، اللہ جاندا سی چور دا ذہن ہوندا مینوں ختم کر دیا کیتے میری چوری ظاہر نہ ہو جائے۔ اے کام کوفے والیاں کیتا ہے، پتہ تے ہے وے خط اسی لکھے نے، پتہ تے ہے وے خط اسی بھیجے نے، لیکن اللہ اکبر میرے حسین اس طرح جبہ پہنے ہیں، واہ میں حسین دیاں دلیریاں تو قربان جاواں۔ تقریباً 9 لاکھ دے قریب فوجاں نے جو انہاں اندر جا رہے نے جویں شیر جا رہے ہیں، بالکل دلیری دے نال سینہ تانے ہیں، جو انہاں دی اندر جاندے نے، انہاں نال گل بات کردے نے۔ عمر بن سعد جیڑا ہے وہ کسے معاملے تے بات تسلیم نہیں کر رہے، پچھو آرڈر سخت نے، حسین نو کہو یزید دی بیعت کرو گے تے پھر تانوں اگے لے جایا جائے گا۔ تے میرے حسین کہندے نے او جنوں میں نہ حق سمجھیا ہن سر تے جسم کو جدا ہو سکدا پر انہوں میں حق کہہ سکدا نہیں، کہہ سکدا نہ حق نو میں حق نہیں کہہ سکدا۔ میرے حسین جیڑے نے اتھوں نکلے نے، انج اپنے بالکل انج اپنے ٹور نال ٹردے نے، پیچھے ایک بے ایمان نے تیر چلایا ہے تے ہلکا جیا میرے حسین دے جبے نال اٹیچ ہویا ہے تے کپڑے نال اٹیچ ہو کے تے تیر انج لمک جاندا ہے۔ میرے حسین ڈھولے نہیں، گھبرائے نہیں، حضرت حسین رضی اللہ تعالی عنہ میرے حسین واپس آ جاندے نے۔ میرے ویرو ایک ایک کر کے سارے دنیا تو جا رہے نے، ایک ایسا عجیب منظر بنے ہیں، ایک ایسی عجیب کفیت ہوئی ہے
जिन्ना दा नामे गिरामी अली असगर आखिया जांदा है। मेरे हुसैन ने ना इंज अली असगर नूं हत्थों ते चुके आए इंज कूफे वालियां वल मुखातब करके आंदे ने, यार मेरी तुहाडे नाल ते अदावत, तुहाडी मेरे नाल ते अदावत होएगी, तुहाडी मेरे नाल दुश्मनी होएगी। इस मासूम बच्चे नाल कादियां अदावतां तकरीबन 6 महीने हले उम्र है। एक जालिम तीर मारन लगा ते ओदे जेड़ा कमान हिल जांदी है, कोल एक दूसरा बेईमान है, ओए आंदा तेरे कोल तीर क्यों नहीं चलदा? आंदा अल्लाह जाने मैनू समझ नहीं आउंदी, मैं तीर चला लगना इस वाके मोरका दी अंदर मैं गुनाहगार अखां नाल खुद पड़िया है। आंदा मैं जो तीर चला लगना मैनू इंज लगदा जिवें अगे हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा है, मैनू किते सज्जदना अली दा चेहरा अगे आ जांदा है, किते हजरत हसन दा चेहरा आ जांदा है, मैं डोल जाना, मैं घबरा जाना। ओ जालिम ने तीर मारे है, ओ यारा 6 महीने दे बच्चे दा किन्नी को गर्दन होएगी। तीर जेड़ा गर्दन ते इस तरह गले ते लगे ते नाल मेरे हुसैन दे बाजू नूं अटैच होया है। इंज मेरे हुसैन ने अली असगर नूं चुकिया है, इंज आसमान वाल चेहरा उठाया है, आखदे ने सोहणिया मालका मैं अपनी आखिरी निशानी भी तेरे रस्ते अंदर कुर्बान कर छड़ी आ। हज़रात इसी तरह निजाम चल रहा है कि अली अकबर जवान पुत्र जान दे पुत्रां नूं कंधियां ते चुकना, उन्हां दे जनाज़ियां नूं चुकना कितना मुश्किल होया करदा है। हजरत अली असगर तो बाद अंदर हजरत अली अकबर भी इस दुनिया फानी तो चले जाते ने। लड़दियां लड़दियां हजरत शहजादा कासम कौन ने कासम मेरे पैगंबर अलैहिस्सलातु सलाम दे नवासे ने, जिन्हां दा नाम हजरत हसन रज़ी अल्लाह तआला अन्हु, उन्हां दा बेटा हजरत शहजादा कासम वो भी शहीद होया। यारों मैं गल मुकदी मकावा एक एक करके सारे दुनिया तो टुर जाते ने ते मेरे पैगंबर दे नवासे दी छोटी जी मासूम बच्ची है जिन्हां दा नाम बीबी सकीना, जिन्हां नूं आखिया जांदा है पानी दा नाम लिया है। गादी अब्बास शेरां वर्गे जवान ने अपने घोड़े नूं दौड़ाया वे, मैं फुरात दे किनारे तो जाके पानी लैके आना। उधर जालिमां दे तीर जेड़े शुरू हो गए, नेज़ियां दे वार शुरू हो गए ते रो के आंदियां ने ना मैं पानी मंगदी, पानी ना ही मंगदी कि जिदी वजह तो ये हालात ये मामलात बन गए ने। असर तो बाद दा वक्त है, मेरे हुसैन मैदान अंदर उतर देने, मेरे हुसैन सवारी ते सवार ने, अल्लाहु अकबर, मेरे हुसैन सवारी ते सवार ने, मेरे हुसैन लड़ते ने पे हर पासे तीरां दियां बारिशां हो रही ने, तीरां दियां बारिशां हो रही हैं। तीर चला रहा कोई सज्जियों आ रहा कोई खब्बियों आ रहा है। मेरे हुसैन दी सवारी जख्मी हुई है, जमीन ते गिर जाती है। मेरे हुसैन दी सवारी जमीन ते गिर जाती है। एक जालिम ने इतना जोर नाल नेज़ा मारिया मेरे हुसैन दे बाजू ते लगे है, बाजू कट जांदा है, मेरे हुसैन जमीन ते गिर जाते ने ते मेरे हुसैन मैदान च जान तो पहला अपने घर वालियां नूं वसीयतां करदे ने, नी मेरी भैने हालात तुहाडे मेरे सामने ने। अल्लाह जानदा दुनिया च केड़ी ऐसी जिगरे वाली बहन है, केड़ी ऐसी हौसले वाली बहन है, केड़ी एडे हौसले वाली बीवी है, केड़ी एडी सबर वाली बेटी है जिन्हों इलम होवे। मेरा बाप चंद घड़ियां दा मेहमान है, आखिया पुत्रो सबर करना, बेसबरी दा मुजाहरा ना करे जे। मेरे हुसैन नूं तीर वजे 34 या 32 जख्म मेरे हुसैन नूं आए ने, मेरे हुसैन जमीन ते गिर जांदे ने। अज मेरे हुसैन दा सर जेड़ा वे सजदे दे अंदर है। अल्लाहु अकबर। एक जालिम जेड़ा हसनान नामी एक जालिम अगे वधिया ओने मेरे हुसैन दा सर उतारन दी कोशिश करदा है, मेरे हुसैन दा सर उतारदा है ते मेरे हुसैन दा सर उतार के नेज़े ते लगा लैंदा है, नेज़े ते सिर नूं इंज उठा के तेज बुलंद करदा है। अल्लाहु अकबर। ते लैके मेरे हुसैन दा
دا سر نال جڑا قافلہ ہے اللہ جاندا ہے معاشرے دے اندر میں بھی دیکھیا تے تساں بھی دیکھیا ایک یا دو جنازے ہون اللہ جاندا پتر کولوں برداشت نہیں ہوندا نال جنازے تے جاندے بھرا بھائی نوں روندے نے پتر ماں نوں روندے نے پتر باپ نوں روندے نے باپ جڑے نے پتراں نوں روندے نے لیکن یارا صبر دی اخیر انتہا نہیں قافلہ جا رہا ہے تے نال انج میرے حسین دا سر جا رہا ہے رستے دے اندر بارش آ گئی ایک گرجے دے اندر رکے تے گرجے دا جڑا پادری ہے انہیں 10,000 درہم دیتے کہنے لگے تیری شمر لان دیا مہربانی ہے منو چند منٹاں واسطے تھوڑی دے لیا حسین دے سر دے دے دیکھ لو سانو دس قدر پیار ہے حسین دے سر مبارک اندر بھی برکتاں جدو انہوں نے اس پادری نے میرے حسین دے سر پکڑے ہے پکڑ کے انج کسے چیز تے رکھ دے انہوں غسل دیندا ہے پھر اب میرے حسین دے سر مبارک نو خوشبوواں لگاندا ہے پھر میں اپنے مالک دی قدرت تو قربان جاواں جدوں خوشبوواں لگائیاں میرے حسین دے سر دا خیال کردا ہے اللہ پاک نے اس پادری نو اسلام دی دولت نہ مالا مال فرما چھڑیا ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو میرے حسین دی زندگی تو ایک بات ملتی ہے حالات انسان تے ہر طرح دی ہوندے نے حالات انسان تے جیسے بھی آ جان نہ رب دی ذات نال بغاوت کرنی ہے تے نہ اپنے جسم نال بغاوت کرنی ہے جیڑا بندہ نماز نہیں پڑھدا رب دی ذات نال بغاوت کردا ہے جیڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ جان دے اپنے جسم نال بغاوت کردا ہے جیڑا بندہ کسے دے نال چل کے دگا کردا ہے انہیں بھی حسین دے نال پیار دیاں وفاداریاں نہیں کیتیاں اس واسطے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اے جی او معزز شخصیات جنہاں دے بارے اللہ دے قرآن نے اعلان فرمایا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ اللہ کو دعا ہے اللہ سانو بھی حسین ورگا حوصلہ بھی عطا کرے عقیدہ بھی عطا کرے انہاں دا مشن بھی عطا فرمائے سبحان ربک